الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال متہم یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الاممی سید و سرور محمد نور جان مہتر و بہتر شفیع مجرمان مہترین و بہترین انبیاء جز محمد نیست در ارض و سما مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضیٰ قرۃ العین غلام مرتضیٰ خواجہ نور محمد واصفہ۔ قابل احترام یاران طریقت برادران اسلام، مشائخ نقشبندیہ مجددیہ مرتضیہ، انہاں دا ذکر جاری سی اور حضرت خواجہ محمد یعقوب چرخی رحمت اللہ علیہ انہاں دی سیرت سوانح اور احوال دا بیان ہو چکیا۔ انہاں تو بعد شجرہ شریف دے اندر جڑی ہستی دا ذکر آندا ہے، زندہ ہے احرار معظم نال خواجہ زاہد بھی شاہ درویش ولی ہے کامل پیر خواجی نال حشم۔ زندہ ہے احرار معظم، یہ احرار کون نے؟ یہ حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ آپ دا ذکر ہے۔ حضرت خواجہ عبید اللہ احرار آپ عظیم مرد حق ہوئے نے، پیر عالمگیر ہوئے نے، اور انہاں دے تذکرہ نگار انہاں نے لکھیا ہے، بلکہ تساں کتاب خواجگان مرتضیہ دے اندر بھی پڑھ لیا ہوئے گا۔ انہاں دا تذکرہ بڑے خوبصورت پیرائے وچ انہوں پیش کرن دی کوشش کیتی ہے۔ 806 ہجری آپ دی پیدائش ہے اور 895 ہجری وچ آپ دا وصال ہے۔ 6 تو 95 80 9 89 سال۔ خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ دی بھی انی عمر ہوئی، پیر صاحب دی بھی انی، تے مرید صاحب دی بھی انی عمر، اونا دی بھی 1 کٹ 90، اور خواجہ عبید اللہ احرار دی بھی 1 کٹ 90 سال عمر ہوئی۔ اور اے جڑے قمری سال نے میں اونا دے حوالے نال ذکر کر رہے ہیں، جڑے چند دے سال نے، چند والا مہینہ اسلامی سال سن ہجری دے حوالے نال۔ تو آپ دا نام عبید اللہ اور آپ دے ابا جی دا نام محمود سی۔ ازبکستان دے اندر جڑیاں روس کولوں آزاد ہوئیاں ریاستاں، بزرگاں دا حضرت خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ تاجکستان دے اندر مزار ہے، اور انہاں دا ازبکستان دے اندر ہے مزار۔ پیدائش ازبکستان دے شہر تاشکند دے کول ایک پنڈ یاغستان، اتھے آپ دی پیدائش ہوئی، اور نام عبید اللہ، لقب ناصر الدین، اور خواجہ احرار۔ احرار حر دی جمع ہے، حر آزاد مرد نو کہندے نے۔ خواجہ احرار کسے دی غلامی قبول نہیں کی تھی، مطلب کہ دنیا دار لوگاں دی غلامی تو آزاد ہو کے صرف اپنے رب دی بندگی کرنے والا بندہ۔ خواجہ احرار جدو پیدائش ہوئی تے آپ دی والدہ صاحبہ نے دسیا کہ آپ میرا دودھ نہیں سن پیندے۔ عجب واقعہ ہے، فرما دیا نے میں طہارت پاکیزگی دا غسل کیتا، اونی دیر تک انہاں دودھ نہیں پیتا، جدو میں غسل کر لیا میرا دودھ پینا شروع کرتا۔ میں کہا بچہ کوئی ہے، کوئی اندے وچ کوئی، ہاں جی۔ آپ دے جدوں دادا جی جڑے سن حضرت خواجہ شہاب الدین رحمت اللہ علیہ ناس،
وہ بھی وقت دے مرد کامل سن، ولی اللہ سن۔ عبید اللہ پوترے سن محمود دے بیٹے، اور بھی پوترے گئے سن۔ آپ دا بڑھاپا سی تو پوتریاں سارے نے بلایا، وہ میری گل سنو بھائی، سارے پوتے آئے نے، آپ بیٹھے رہے نے۔ جدو خواجہ عبید اللہ آئے نے، دوڑ دیو چھوٹے جا سن، تے دادا جی احتراماً اٹھ کے کھڑے ہو گئے۔ گھر والے پوچھا جی اٹھ کے کھلو گیا؟ فرمایا میں اس بچے دے احترام میں اٹھ کے کھڑا ہے۔ انہوں نے کہا کیوں؟ کہندے نے مینوں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بچے دی بشارت دیتی سی، اور فرمایا سی کہ وڈا ہو کے پیر عالمگیر بنے گا، اور اس بچے کو شریعت نو بھی فائدہ ہوئے گا، طریقت نو بھی فائدہ ہوئے گا۔ مینوں بشارت ملی ہے، مینوں پتہ ہے وڈا ہو کے کوئی چیز بنے گا۔ 3 سال دی عمر سی، گھردیاں نے مدرسہ قرآن پڑھن واسطے بٹھا دیتا۔ آپ ادوں جڑے علم ہوندے سن لوگ پڑھتے سن، وہ دین دے علم سن۔ ادوں تے کوئی نہیں سی ہوندا کہ آکسفورڈ دا نصاب ہے تے ہون جناب انگلش میڈیم ہے تے سکولاں دے وچ بھی جیڑا اے سارا سسٹم چل رہا ہے انگلش تے ریاضی تے ریاضی ہے سی، لیکن ریاضی درسیات دے نصاب دے وچ اپنے حساب نال ہی پڑھاندے سن اساتذہ۔ آغاز کرنا قرآن پاک ناظرہ، اور پھر دیگر فنون پڑھنے، پھر حدیث پڑھنی، فقہ پڑھنی، اصول فقہ پڑھنی۔ تو 3 سال دی عمر وچ گھردیاں نے مکتب بھیجیا۔ آپ حضرت خواجہ احرار رحمت اللہ علیہ، آپ پڑھائی دے دوران، طالب علمی دے دوران ذوق شوق ہے سی، تصوف مائل، طریقت والے طبیعت سی، تو آپ قریب اولیاء دے مزارات تے جانا تے حاضری دینی کرنی۔ حتیٰ کہ تاشکند دے قریب جتنے بھی اللہ دے ولیاں دے مزارات ہے سن، کدی کدی ایک رات وچ سارے کو حاضری دے کے آ جانا کرنا۔ زیادہ تر آپ لوفر بچیاں نال نہیں بہنا، آوارہ منڈیاں نال نہیں بہنا، سبق پڑھنا ہے تے تنہائی اپنا سبق یاد کرنا ہے تے یا پھر اٹھنا ہے تے اللہ دے ولیاں دے مزارات تے جا کے حاضری دینی، تھوڑی دیر بہنا تے اٹھ کے آ جانا کرنا۔ یعنی اللہ دے نیک بندیاں دی طرف رجحان بچپن وچ ہی سی۔ یہ اللہ پاک دی عطا ہوندی ہے، اگے جا کے کسی نے جو کچھ بننا ہوندا ہے اون دے بچپن دے حالات غمازی کر دیندے نے، وڈا ہو کے کی بنے گا۔ دوران طالب علمی آپ حضرت خواجہ علاء الدین عطار دے خلیفہ حضرت مولانا نظام الدین رحمت اللہ علیہ انہوں دے کول جانا کرنا، وہ حیات سن، تے تھوڑی دیر انہوں کول بہنا، پھر اٹھ کے آ جانا، انہوں دی مجلس اٹینڈ کر دے سن، انہوں دی محفل۔ ایک دن خواجہ نظام الدین رحمت اللہ علیہ مراقبے وچ بیٹھے نے، ایک باری زور نال نعرہ ماریا۔ مریداں پوچھا جی زور خیر ہے؟ آج نعرہ بڑا فرماندے نے، چڑھ دے پاسے مشرق والے پاسے ایک ہستی نظر آئی ہے مینوں، تے اون دا نام عبید اللہ ہے، نام اون دا عبید اللہ ہے، اور اون دی بزرگی دے احوال بڑے عجیب نے۔ مراقبے دے وچ نظر آئے خواجہ عبید اللہ، وقتاً فوقتاً خواجہ نظام الدین کول بہنا شروع ہو گئے۔ ایک دن اٹھ کے کسے کام باہر گئے تو جڑے کول بیٹھے سن، انہوں نے پوچھا کہ حضور کون نے یہ برخوردار کون ہے؟ آپ دی بڑی نظر کرم ہیں دے اتے۔ فرمایا ان دا نام عبید اللہ ہے تے میرا وجدان کہندا ہے ان قریب وقت دے بادشاہاں نو ان دے نال واسطہ پے گا، بادشاہاں دا ان دے نال معاملات ہون گے۔ یہ بچہ بہت ہی برخوردار ہے اور ان دی قسمت دا ستارہ چمک رہا ہے۔ یعنی یہ چیزاں مشائخ کولوں بھی گوائیاں، آپ دی طبیعت بھی، فطرت بھی۔ حضرت خواجہ علاء الدین عطار دے کول بھی آپ رہ بیعت بھی ہوئے اور خلافت بھی ملی۔ خواجہ علاء الدین عطار کولوں خواجہ عبید اللہ احرار نو، اور خواجہ نظام الدین کول بیٹھ دے رہا، لیکن بیعت نہیں ہوئی، انہاں دی صحبت وچ ویسے بیٹھ دے رہے۔ لیکن جڑا آپ دا سلسلہ
چلیا او خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ کو. آپ فرماندے نے میں حضرت خواجہ یعقوب چرخی دی بیعت کی اور ساری منازل پھر انہوں کو رہ کے طے کیتیاں. انہاں ہی مینوں جیڑی اجازت دیتی ہے میں ان دے ذریعے پھر اگے بیعت کردا رہا. حضرت خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ، خواجہ بہاؤالدین نقشبند رحمت اللہ علیہ انہاں دے بھی بیعت سن، لیکن اپنی نسبت جویں میں تانوں دسیا خواجہ علاؤالدین عطار نال کردے ہوندے سن. اور آپ خود بیان فرماندے نے کہ میں خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ دا بیعت کیویں ہویا. خواجہ احرار فرماندے نے کہ میں ہرات دے اندر کسے کم گیا، ایک تاجر کو بہ گیا، وہ جو شروع ہویا حضرت خواجہ یعقوب چرخی نے صفتاں کرنا. انہیں آگیا بڑی عظیم ہستی تے کمال جڑا بزرگ نے، تو جا تا صحیح ویکھو تے صحیح واہ واہ کہندے نے. میں سندا رہا، تاجر دی گلاں میرے دل وچ شوق پیدا ہویا کہ جا کے زیارت کرنی چاہیے. سفر واہ واہ سی، میں رخت سفر بند لیا، چل دلا ہن ڈھونڈن چلیے. پند واہ واہ سی، میں آکھیا عظیم ہستی ہے، صفتاں بڑیاں سنیاں نے، جا کے ویکھاں تے صحیح، کیونکہ گھر بیٹھیا کام کر نہیں ہو دل بل مل دے. چل دلا ہن ڈھونڈن چلیے، گھر نہیں ہو دل پر مل دے. چل دلا ہن ڈھونڈن چلیے، تے گھر نہیں ہو دل پر مل دے. اے پند تے کرنا ہی پے گا، اے سفر تے کرنا ہی پے گا، جے کسے مرد حق نو ملنا ہے. چل دلا ہن ڈھونڈن چلیے، تے گھر نہیں ہو دل پر مل دے. بن تکلیفوں لب دے نہیں، سچے محرم دل دے. حضرت خواجہ احرار رخت سفر بنیا ہے، سواری پھڑ لئی ٹر پہ جتے حضرت خواجہ یعقوب چرخی رحمت اللہ تعالی علیہ دی خانقاہ سی. کرو ٹرے فرماندے نے سفر واہ سی، کردیاں مینوں بخار چڑھ گیا. ایک جگہ تے میں ٹھہر گیا، ساتھی جنہوں نے میں کہا تسی جاؤ میں ٹھیک ہوں گا تے پھر میں اپنی منزل دی طرف ٹر پاؤں گا. ادوں دے سفر انج دے ہی ہوندے سن، مشقتاں والے. کہندے نے بخار چڑھ گیا، مینوں کچھ دن اتنے لگ گیا تے کچھ لوگ میرے کول نہ گلاں کرن حضرت خواجہ یعقوب چرخی دیاں تے سڑے پے تے پجے تے لمبا کڈن. میں پریشان ہو گیا بھی تاجر بڑیاں صفتاں کیتیاں سن، اینا بیلیاں نو کی مسئلہ ہے، کی معاملہ ہے. کہندے نے بڑے گلے تے غیبتاں تے شکوے، کھا گیا لٹ گیا، یہ کر گیا وہ کر گیا. ہاں جی ایویں دنیا دے ہاتھ چمی جاندی، پاگل ہوئے نے لوکی جی فضول گلاں سمجھ دیو نا. وہ کہندے نے میں نہ سن کے نا تے آوازار ہو گیا، ادھر بخار بھی لے گیا تے زیارت دا شوق بھی لے گیا. ان دا مطلب یہ اثر تے ہو جاندا ہے نا، کیوں جی اثر تے ہو ہی جاندا ہے. پھر میں سوچیا، میں کہ یار اینا سفر میں کر لیا، تھوڑا جا رہ گیا تے چلو چلنے آ ویکھ کے واپس آ جائیں گے. پھر جی میں ہویا پھر طبیعت مائل ہوئی تے میں اور پھر آکھیا چل دلا انہاں نو چھڈ دفع کر پرا، انہاں نو کرے کی پرابلم ہے، انہاں دی نا سن تجھے در جا رہا ہے اپنی منزل والے. چل چل دلا ہن ڈھونڈن چلیے، تے گھر نہیں ہو دل پر مل دے. بن تکلیفوں لب دے نہیں، سچے محرم دل دے. فرما دینے سواری دا منہ میں خانقاہ دی طرف کر لیا، ٹر پیا. جدو خانقاہ شریف تے پہنچیا مینوں انج معلوم ہویا خواجہ صاحب میرا انتظار کر رہے. حضرت خواجہ یعقوب چرخی رحمت اللہ علیہ نے ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً مرحبا اپنی زبان وچ کیا، مینوں بٹھایا، مینوں کہندے نے بڑا پیار کیتا، لنگر شریف بھی کھلایا. نماز عشاء تو بعد فرمایا لو بھائی بستر لگا دیو، مسافر تھکیا ہویا ہے،
میں سو گیا نماز فجر جدو پڑھی پھر میں بیٹھا رہا خواجہ صاحب نماز تو بعد آپ ذکر اذکار وچ مشغول ہو گیا جدو فارغ ہوئے میرے کو آئے تو طبیعت وچ جلال کہندے نے طبیعت وچ جلال تے مینوں 4 سنا بھی دتیاں میں آکھیا ہویا کی اینی تپش کیوں آ گئی راتی کی طبیعت سی ہون کی بن گیا فرماندے نے آپ چلے گئے حجرے والے میں سوچی پہ گیا کہ جلال کیوں ہے میں سوچیا عبید اللہ اے اوئی گلی جیڑا تو انہا پند کر کے درمیان دے وچ آ کے تو انہاں دیاں گلا مگر لا کے پلٹن لگا سے نا آسانیاں نو خبر ہے مالکہ نو خبر ہے کہنے نے پھر تھوڑی دیر بعد ہوئی نا تے طبیعت وچ پھر جمال آ گیا بڑی محبت نال پھر کول بہ گئے انجویا پھر انجویا پھر انجویا تے کافی دیر محبت بھریاں گلاں کر کے نا کھانا شانا بھی میں نے کھلایا بیٹھے رہے چاہ پانی بھی نال ہوندا رہا چلدا رہا محبت بھریاں گلاں کر کے میں نے فرما دے نے ہاتھ تھک کے کر اساں تینوں بیعت کرنا ہے واہ جی کہندے نے خود ہی فرما دیتا کہندے نے میں اس دوران ایک چیز ویکھ کے دل وچ فیصلہ کیتا کہ میں بیعت نہیں کرنی آپ دے چہرہ پاک دے اتے ایک چٹا جا نشان سی جی میں برس دا نشان ہوندا ہے بعض اوقات کسی دے ہاتھ تے نکل آوندا ہے کسی دے پنڈے دے کتے نکل آوندا ہے چٹا نشان چٹاک پیا سی میں آکھیا میں بیعت ہوندی کرنی ہے جندا چہرہ بالکل صاف ہوے گا تے میں انہاں دی بیعت نہیں کرنی کہندے نے میں گل نہیں کیتی ہے یہ ہاتھ میں آگا نہیں کیتا تے آپ نے فرمایا ہاتھ کے کر میں روکیا ہے ہاتھ آپ اٹھ کے گئے واپس جدو آئے نا اینج چکر لایا فرما دے نے نہ کوئی نشان نہ کوئی گل نہ کوئی بات چہرہ اینج چمکاں پیا مارے میں چہرے والوں ویکھیا میں صاحب لایا میرے دل دی گل بجھ گیا نے اوتھوں والی بھی بجھ گیا سن تے اے بھی گل بجھ گیا نے نشان کدھر گیا کہندے نے میں تے حیران ہو گیا اینج جناب روشن چہرہ چمک رہا ہے تے داغ بالکل صاف کوئی شے ہی نہیں پھر میں صاحب لایا بھی اے جڑے داغ شاغ یا وعدے کاٹے ہوندے نے انہاں دی کوئی حیثیت نہیں اصل گل باطن دی ہے اصل گل روح دیئے یہ تو ایک لباس ہے مولانا روم فرماندے نے تاک بدانی کے تن آمد چون لبیس رو بجو لابس لباس سے را ملیس فرماندے نے یہ جسم تا ایک لباس ہے تے لباس نو جی میں ماڑا یا پھٹن پئی ہوئے تو تھوڑا جا پاٹا ویندہ بندے دی صحت تے کی اثر ہے جی وہ بندے دی روحانیت تے کی اثر ہے لباس تھوڑا جا پھٹ گیا تو انہوں پھٹ کے سلائی کر دیتا ہے تو انہوں روحانیت تے کی اثر ہے اسی طرح جسم دے اندر وعدہ کاٹا رنگ کالا ہوئے تو اڈا کی خیال ہے جنہ دے رنگ کالے نے او ولی اللہ نہیں ہو سکتے اگر یہی گل ہوندی تو حضرت بلال دا نام لے لے کہ لوکی ٹائی نہ مار دے انہاں رنگاں دی کوئی بات نہیں مولانا روح فرما دے نے جی میں جسم تے لباس پایا ہی تیرا جسم بھی ایک لباس ہے اصل بندہ تا اندے اندر ہے اصل بندہ اندے اندر ہے او صحت مند کیویں ہوندا ہے فرما دے نے جی میں جسم نو خوراکاں کھوا کے صحت مند کر دے ہو دودھ پلایا گوشت کھلایا پھل سبزیاں کھلا کے جسم نو صحت مند کر دے ہو او جڑا اصلی بندہ ہے نا وہ جندہ ایتھے لباس بدلیا دے قبر چ گیا تو تا لباس ہے بابا بلے شاہ صاحب اشارہ ہی دیتا سی انہاں کیا بلے شاہ صاحب مرنا نہیں تے گور کون گیا انہاں کیا گور پیا کوئی ہور وہ تو لباس ہے جڑا گور قبر دے وچ چلا گیا ہے انہاں کیا ایسا کوئی نہیں مرنا اصل بندہ ہے جڑا انہیں کوئی نہیں مرنا یہ لباس ہے قبر چلا گیا ہے اگا ہور مل جائے گا اگا ہور مل جائے گا لیکن اصلی بندہ تے قائم رہنا چاہیے نا انہوں نے کیا اصلی بندے دی خوراک انہوں دے او کیڑی انہوں نے کیا ذکر حق آمد غذائی روح را مرہم آمدین دل مجروح را اگر چاہنا ہے کہ تیرا وہ جڑا بندہ بیلی اصلی اندر ہے جنہیں قیامت نو اٹھنا ہے تے انہوں قیامت نو لباس ملے گا اگر چاہنا ہے کہ او سونا ہو جاوے تے ہر ویلے اپنے مولا دا ذکر کرے آکا اے اصل اندی غذائی جنہ ذکر کریں گا انہ ہی زیادہ ہے جسم پاورفل خوبصورت سونا ہوندا لگا جائے گا تے قیامت والے تیرا جڑا حسن ہوئے گا اور تیرے عملہ تے تیرے اچھے عقیدے دا حسن سامنے آوے گا اس بات ہی اصلی بندے دا دھیان کرنا چاہیے فرما دے نے ایک بڑی عجب بات ہے نا کہ بندے ایک دا جناب جی لک بھی پھٹل ہوئی ہوئے تے لک بھی پھٹل ہویا ہوئے تے بازو بھی چریٹاں تے خونوں خون خدا نہ خاصا موٹر سائیکل تو ڈگ پیندا ایکسیڈنٹ ہو جاندا لت ٹوٹ گئی باں تے چریٹاں منہ تے بھی
تے انہوں درزی کول جانا چاہیے نواں سوٹ سوان واسطے کہ ڈاکٹر کول جانا چاہیے پٹیاں کروان واسطے؟ ڈاکٹر تے جو درزی کول ٹر جاوے درزی نو آ کے یار نواں سوٹ سی دے تے دو بندیاں چکیا ہوئے لات ٹوٹی ہوئے انہیں آخنا پاگل ہویا پہلو جا کے لات جرا اڑ پوا لات بنوا اے ٹھیک ہوئے گی تے سوٹ بندے ہی رہن گے سمجھ دیو نا تو مولانا فرما دینے کہ اندر والا بیلی پھٹل ہویا پھرے فرما دینے او زخمہ نال چور چور چھلیا پھرے پھٹل ہویا ہے گناہ نال تے ادھر تے آنی کو نہیں تے پجا پھر دا بیوٹی پارلر ہے میں نو سونا جا کر دیو تے کلباں جا کے ڈنڈ مار دا بھی ڈولے بابا بن جان پاگل نہیں ہویا او تو اندر والا تا ویکھ بیلی پہلو اونوں ٹھیک کر لباس پھر بعد دی گل ہے جس لئے جسم ٹھیک ہوئے تے لباس بعد دی گل لے اصلی بندہ انہوں ٹھیک کر جلے او ٹھیک ہوئے گا باڈی علی پھر بعد چھ توجہ ہوں دی پھرے گی لیکن آپ نے فرمایا بھی چل جے تیرا اے اتحانے دے اسی تینوے بھی بہا دینے چٹ لگنا ماریا پھیرا آگیا ہون کیا دینے اینج مین تارا دل نو کھچ پئی میں کیا حضور بیعت فرما لو اور میں کی ویکھنا ہے ہاں جی بیعت کر لیا بیعت کرن تو بعد پھر آپ نے جیڑا سی او اسباق شروع کرائی تھے ایک سال پورا کہندے نے میں خواجہ عبید اللہ حرار فرماندے نے خواجہ یعقوب چرخی دی خانقاہ تے میں ایک سال پورا رہا دن رات اتھے اور تربیت حاصل کردہ رہا منازل طے کردہ رہا روحانی اسباق یاد انہوں نے جی میں کرائے میں ہمیں پڑھ دا رہا بالکل جڑا اندر والا بیلی سی جس لئے پورا صحت مند ہو گیا نا تے آپ نے مینوں خلافت دے دی تھی اجازت بیعت دے کے فرمایا کہ ٹھیک ہے ان تو جانا چاہنا ہے تے چلا جا کر تے جدوں دل کرے آ جائے گا فرما دینے کہ میں جدوں کر گیا نا آیا تاش کاندھ ویچے زمینہ ہے گیا سن اپنیاں آندیاں وائی شروع کر دی خواجہ عبید اللہ حرار وڈی ساری ویلی بنائی ڈنگر رکھے واوا مجامی گائیں جو بھی ہے سی اس وقت دا بکریاں چھترے واوا مال رکھیا ٹگے رکھے حال چلاؤن آستے خوبصورت حال جوڑیاں واوا جی میں کہہ دے ویلی وڈی ساری ہوئے ویچے 6-7 ٹریکٹر کھڑے ہوندے پتہ لگ دے وائی کنی ہوئے ادھر روٹا بیٹر پایا نہیں ادھر ہلاں پئیاں نہیں 5-6 ٹرالیاں کھڑیاں نہیں کیوں جی تے ویکھیاں پتہ تو لگ جاندہ نا کہ کم زمیندارے دا واوا ہے خواجہ عبید اللہ حرار بڑے بڑے چودھریاں نالوں میں ود کے اگے کی سی صورتحال او ہن تو اگے پھر دس دینے آباد ہے حضرت مولانا جامی رحمت اللہ علیہ دا دور سی مولانا جامی رحمت اللہ علیہ نے کسے دس یا خواجہ عبید اللہ حرار بڑی عظیم ہستی ہے کہندے نے میں زیارت کران گا زیارت کرنے واسطے جدو خانقاہ تے آئے نا مولانا جامی رحمت اللہ علیہ مولانا جامی علم و فضل وچ ایک مقام سی علم دے اندر ایک مرتبہ تے مقام سی کسے نو کھنگن نہیں سن دیندے اور مولانا جامی جیلے فارسی کلام پھر کمال ہے اینا دا درویشہ نو کلام پڑھنا شروع کر دے پتہ بھی نہ لگے تے ٹائم مار مار کے روندے نے قلعے والی سرکار دا فیضان ہے تنم فرسودہ جاں پاراز ہجراں یا رسول اللہ دلم پائی مردہ آوارا زیسیاں یا رسول اللہ دلم پائی مردہ آوارا زیسیاں یا رسول اللہ دلم فرسودہ جاں پارو زہجرا یا رسول اللہ دلم پائی مردہ آوارو زیسیاں یا رسول اللہ دلم دل میں جس کے رسول ہے تو پھر بھی آندے نے پہ حضور عوارہ جا ہویا پہ آئے نظر کرم فرما دیا چوسوئے من گزر آری ملے
مسکین ناداری فدائے نقش نالنت فدائے نقش نالنت کلم جا یا رسول اللہ فدائے نقش نالنت فدائے نقش نالنت فدائے نقش نالنت کنم جا یا رسول اللہ جو بازو شفاعت رو کشوئی پر گناہگاروں عرض کی دیا سیدی یا رسول اللہ قیامت دا دن ہوئے گا جدوں آپ شفاعت دا بازو گناہگاراں تے پھیلاؤ مکل محروم جامیرا مکل محروم جامیرا مکن محروم جامیرا دران جا یا رسول اللہ مکل جو بازو شفاعت رو کشائی بل گناہگاروں مکل محروم جامیروں دران جاؤ یا رسول اللہ مکل عرض کی تھی سیدی یا رسول اللہ جدو شفاعت دا بازو روز حشر پھیلاؤ اور گناہگاراں والے اشارے فرما کے تے انہاں نو بلا کے تے جنت وچ تساں داخل کرنا ہے اللہ دی بارگاہ سفارش کیتی جانی ہے سونیا جامی نو بھی یاد رکھیا جائے ہائے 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 عشق رسول دے اندر اتھینٹک شخصیت مولانا جامی رحمت اللہ میں آپ دی سوانح حیات دے اندر بات پڑھی کہ مدینہ منورہ دی طرف سفر ہے مولانا جامی رحمت اللہ علیہ ادو قافلے جاندے سن ڈاچیاں دے اتے تے قافلے دے نال ٹور پیا تے راہ ایک جگہ تے قیام کیتا خیال آیا میں سرکار دی بارگاہ دے وچ جا کے تے استغاثہ کی پیش کرنا ہے عرض کی کرنی ہے تو اس شاعر بعض بندیاں نو شوق ہوندا ہے شعر لکھن دا یہ تکے نال نہیں لکھے جاندے شاعر قدرتی طور تے ہی بندے نے وہ پاویں پڑھیا ہوئے تے پاویں نہ پڑھیا ہوئے بندہ شاعرانہ ملکہ قدرتی ہوندا ہے تے جے نال شعر دا ملکہ بھی ہوئے تے نال علم بھی ٹکا کے ہوئے تو ڈاکٹر اقبال بن جاتا ہے ہاں جی علم بھی ہوئے نال ملکہ بھی ہوئے ہاں جی اس شعر تکے نال نہیں لکھے جاندے مولانا جامی کو علم بھی باق کمال انتہا درجے دا یہ تو علماء نو پتہ ہے نا مولانا جامی کڈے کو بڑے عالم سن جدو مولانا جامی دیا کتاباں کھول کے درس نظامی سٹوڈنٹس دے اگے رکھ کے انہوں نے پڑھائی دیاں نے تو لگ پتہ جاندہ ہے اور شعر دا بھی ملکہ سی جا رہے نے خیال آیا کہ میں سرکار دی بارگاہ عرض کی کرنی ہے فوری طور تے کاغذ پھڑیا تے آنا فرود ہونا شروع ہو گیا لکھتا یا رسول اللہ السلام علیک یا نبی اللہ السلام علیک کلام لکھ دے نا آگے ایک شعر لکھیا مصرع خواہمز شوق دست بوسے تو برد دست بیروں کن از یمانی برد یا رسول اللہ میں نے شوق ہے میں آپ دا ہاتھ چومنا ہے کہنے میں روزے پاک دے جا کہہ دینا یا رسول اللہ میرا دل کردہ میں آپ دا دستیت ہے چومنا ہے ذرا یمنی چادر لے کے آرام فرما رہے ہو ان دے وچوں اپنا ہاتھ مبارک تے باہر کڈو میں نے ہاتھ چومن دا شوق ہے لو جناب کلام ادھر لکھیا جا رہا ہے اتھے جڑے خادم سن مسجد نبوی شریف دے ایک خادم نو حضور خواب چ ملے فرمایا قافلہ آ رہے فلان ٹائم پہنچے گا جامی نا دا بندہ یہ راہ چی روک لو وچ آ رہا عبد الرحمن جامی تے اونوں یہ گل کہنا کہ جے میرے کول آنا ہی تے کلام نہیں پڑھنا تے جے کلام پڑھنا ہی تے پھر میرے کول نہیں آنا فرمایا اگر انہیں کہہ دیتا تے پھر ساڑھے کولوں دی گل موڑی نہیں جانی تے قدرت دا قانون ٹوٹے گا اور ایک عظیم عجیب فتنہ برپا ہو جائے گا تے ان کہیں کلام نہ پڑھے تے اوہ نے جا کے کہہ دیتا پتہ لگ گیا ادھر بھی کہ تاراں کھڑک گئیاں نے
کیا جی آنا ہی تو کلام نہیں پڑھنا؟ انہیں کیا حضور عرض کیتی ہوں میں آ تے گیا ہوں میں زیارت کیتی ہوں بغیر واپس تے نہیں جاندہ پر تساں روک دیتا ہے تے پھر کلام نہیں پڑھدا جدو ہویا دل بے چین چلو اے نہیں پڑھدا تے اے سن لو تلم فرسودا جاں بارا زہجرا یا رسول اللہ تلم پج مردہ آوارو دلم پج مردہ آوارو زیسیا یا رسول اللہ دلم پج مردہ آوارو زیسیا یا رسول اللہ چوازو شفاعت را کشائی بر گناہگاران مکل محروم جامیرا مکن محروم جامیرا دران جا یا رسول اللہ مکل۔ یار یہ بات طے شدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے روز حشر شفاعت فرمانی ہے، احادیث واضح نے، بلکہ میں تا جس وقت وہ زیارت کی تھی نا جالی لوہے دی دے وچ حدیث لکھی ہوئی ہے، اللہ کرے نصیب ہو جائے بارگاہ رسالت دی حاضری تے جدو باب السلام دے وچوں داخل ہوو گے سلام کرنے واسطے باب السلام دے وچوں تے ہولی ہولی ٹردے جاندے کھبے پاسے نظر مارنا لوہے دی جالی دے وچ کندلیاں نال لکھی حدیث فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی جڑے میرے ہونگے میری امت والے ہونگے اللہ دی بارگاہ پیش ہونگے نا تے جی انہاں دے گناہ وڈے بھی ہوئے تے میں سفارش کر دیاں گا۔ ایک گل تے معلوم ہو گئی نا، ایک گل تے پتہ لگ گیا کہ جے سفارش کرونی ہے تے بنا کے رکھنی پائے گی، مرضیاں بھی اپنیاں کریے، رواج نو دین تے ترجیح دئیے، نفس دی خواہش نو حضور دے فرمان تے ترجیح دئیے تے پھر گل تے کوئی نہ پھر آکے ساڑی سفارش بھی ہو جاوے ہیں یار حیرت دی بات ہے۔ ایتھے ایک دفعہ میں نے گیا کہ منسٹر دوست نال جا رہے ہیں تو انہوں نے کہا یار میں منسٹر کو سائن کرانے نے 2 منٹ ادھر ہو کے چلنے میں چلو جی اوتھے اندر چلے گیا اوپر اندر جتھے کو انہاں دا کیبن سی اوتھوں جا کے نا تے سائن قرآن چلا گیا تے میں باہر ویکھیا کہ بیلی بیٹا میں خیر ایتھے بیٹھا ہوں، انہیں آکھیا جی آئی جائی دے تھے میں کیوں انہیں آکھیا میں سویرے آ جانا انہیں شام نو چلا جانا میں کہا وہ کیوں خیر ہے تو آج کل تسی کوئی ایو نے آکھیا چلو چٹ بانگے ویکھے گا تے سانو کو کم کدی پوے گا تے پھر بندے نو تعلق تے رکھنا چاہیے ہے نا۔ میں کہا چلو ٹھیک ہے تو بنا ادھر تعلق پر میرا مسئلہ حل ہو گیا کیڑا میں کہاں دا مطلب ہے جندے کول کام لینا ہوئے تعلق تے بنانا پیندا ہے نا، جندے کول سفارش کرونی ہوئے تعلق تے بنانا پیندا ہے یار۔ کم از کم لوگ آکھن کہ چوئی صاحب تو آڈے ڈیرے تے بہندہ ہے تے تاں پھر منسٹر صاحب سفارش کر دیں گے تے ادھر نہیں سمجھ آندی کہ جو لوگ کہیں گے رسول اللہ دا غلام ہے اور پتہ لگے حضور دا غلام ہے ان دی ٹور تو بھی پتہ لگے ان دے بین تو بھی پتہ لگے ان دے اٹھن تو بھی پتہ لگے ان دے لباس تو پتہ لگے ان دی گلہ تو پتہ لگے ان دی شکل تو پتہ لگے اے رسول اللہ دا غلام ہے۔ ہاں تے جدو لوگ کہہ دیں گے جی یا رسول اللہ تہاڈا غلام ہے اتھے تہاڈیاں گلاں کردا سی تے جے کوئی نہ کوئی تہاڈے خلاف بک بک کردا سی تے اٹھ کے رولا بھی پورا پاوندا سی، کم از کم انہاں تے پتہ لگے نا انشاءاللہ پھر حضور سفارش فرما دیں گے میرا ہے۔ میں ایک حدیث لگا جو بیان کروں اس موضوع دے اوتے حضرت عبداللہ حضور دے صحابی سن تے حمار لقب سی حضرت عبداللہ تے انہاں بہ رہنا سرکار دیکھو انہوں نے ایک ملکہ سی ملکہ کی سی گل کرنی بندہ سا دینا انہاں سرکار کو بیٹھنا تے ادھر دیاں گلاں ادھر دیاں خبراں حضور تے مطلب یہ کہ وہ صحابہ نال مشورے کدی کفار دا ادھروں حملہ ہی کدی ادھروں مسئلہ ہی کدی ادھر فوج بھیجنی ہے ادھر حملہ ہو رہا ہے مسئلے مسائل جدوں بہتے ہونے نا تے سرکار دی طبیعت مبارکہ تے ذرا پریشانی ویکھنی نا انہاں کولوں ہی کوئی گل انج دی کر دینی کرنی سرکار نے مسکرا پینا ہس پینا کرنا حضور دا غم دور کر دیندے حضرت عبداللہ حضرت حمار رضی اللہ تعالیٰ عنہ جدو کدی موقع ویکھنا سرکار پریشان نے ایک دو انج دیاں کر دینیاں حضور نے ہس پینا مسکرا پینا کرنا وہ پریشانی دور ہو جانی کرنی ہاں جی تے وہ کدی کدی کم ہور بھی کر دیندے ہوندے سن انج دا ایک دن لیا کپی جی بڑی شہد دی
لیا کہ یا رسول اللہ اے قبول فرما لو. اچھا اس سرکار نے نا فرمایا واہ واہ واہ. تے حضور مینوں بڑی پسند آئی سی. وہ ایڈی کوئی کپی دے وچ شہر سی کوئی بیچن آیا نا بندہ, اندر کولوں ادھار لے لئی تے لے کے حضور نوں پیش کرتی. وہ 2-4 دن بعد انہیں آخیا پا پیسے دے. انہیں آخیا آ جا. لیا کے سرکار دی بارگاہ وچ یا رسول اللہ پیسے منگدا, ہن پیسے بھی دے دیو. اچھا سرکار ذرا غصہ نہیں فرمانا, پیسے منگوا کے دے دے نہیں کرنے. اور میں کہا جی حضور مینوں چنگی بڑی لگی سی, میرا دل کیتا سی تسی کھاؤ گے شاید تے میں خوش ہوواں گا تے پیسے بھی حضور تسی دے دیو. سرکار نے منگوانے پیسے دے چھڑنے کرنے, صحابہ بھی مسکرانا ہسنا کہ آ بابا کم پایا, تے حضور نے بھی مسکرانا کرنا. یعنی انہوں کا کم سی کہ سرکار نو خوش رکھنا ہے. پاویں کدی کوئی ادھر دا کم چا کیتا, کوئی نکے نکے نا اس طرح دے چٹکلے تے معاملات تے حضور نو خوش رکھنا کرنا. سرکار ناراض نہیں سن دے. ایک دن انہیں شراب پی لی, صحابہ ویکھ لینا پھڑ کے لیا کے پیش کیتا. سرکار لے جو تے چوک چ کوڑے مارو. ہاں جی فرمایا کوڑے مارو. کیوں؟ شریعت دا حکم ہے. اندر کوئی دوجی تھی کوڑے مار دیتے. پھر کتے کو وقت گزریا نا تے انہیں پھر پی. سرکار نے پھر فرمایا کہ انہوں جدو کیس لگا پتہ چلے ہاں جی پیتی, فرمایا مارو کوڑے. ایک صاحب کول بیٹھے سن تے انہوں نے نا کچھ سخت لفظ چا بولے. انہوں نے کہا سرکار دی بارگاہ اگے بھی کوڑے پہنے ہن پھر کوڑے پہنے, شرم نہیں اس قسم دے شرم نہیں آؤندی. جدو انج دی گل کی سرکار فرمایا خاموش, تینوں پتہ نہیں ہے اللہ تے اندے رسول نال پیار کردا ہے. ہن دسو تسی عمل جڑ مضبوط سی, جڑ مضبوط سی. جی ہاں جڑ ہوئے قائم تے اتوں کو ٹانی سک جا انہوں لا کے پرا کر دیو ہو روک گاؤں دی. جڑ ہری ہوئے, جڑ قائم ہوئے تے اتوں چھانک دیو سجا مار کھپا 10-15-20 پنڈا بالن لا کے پرا مارو, اگلے موسم دے وچ پھر ہوویں دا اوویں کم. او جڑ تے قائم ہے نا, تے جن دی جڑ ہی سک گئی ہاں جی انہوں کی لبے گا. عشق رسول حضور دی محبت اصل جاڑے, اور اے جڑی ہے نا اے قائم رہنی چاہیے. وادیاں کاٹیاں نکیاں موٹیاں عمل جڑے نے نا اون دے وچ انسان ہے نا, انہیں آکھیا ابن آدم ہوں آخر خطا رکھتا ہوں. چھوٹی موٹی کوئی نہ کوئی ہر بندے دے حساب دے مطابق اون دے کولوں غلطی ہوندی ہے. کچھ لوگ وہ نے جڑے چوریاں ڈکیتیاں وارداتاں انہاں دیاں غلطیاں انہاں دے حساب نال, کچھ اس مقام تے پہنچے ہوندے نے ذرہ برابر بھی سستی ہوئی انہاں دے واسطے وہی بڑی بڑی غلطی. ہر بندے دی غلطی اون دے حساب دے مطابق یہ غلطیاں کوتاہیاں تے انسان کول ہوندیاں رہندیاں نے, پر جڑ تے ہری ہونی چاہیے, جڑ تے قائم رہنی چاہیے. ہاں جی حضرت علامہ جامی رحمت اللہ تعالی علیہ آپ خواجہ عبید اللہ حرار دی زیارت واسطے آئے. ہاں جی جدو زیارت واسطے آئے تے آندیاں ہی ویکھی حویلی تے اے انہاں دی حضرت صاحب دی انہاں کہ ہاں جی ادھر بھی ڈنگر بجے نے اور ادھر بھی بجے نے, منا دے صاحب نال دودھ چویچ رہا ہے. فصلاں دی کاشت ہو رہی ہے تے ٹھگ لگے پے فصلاں دے. ادھر حال ویکھے نے تے او بڑے نویں وڈے وڈے چودھریاں دے بھی حال ہو جائے نہیں ہے گئے جی میں 375 لے کے کھلارے ہونا انج کر کے. ہاں جی تے ویکھ کے نا تے دل چ خیال آیا, ان دے مطابق یہ شیر دا مصرع آ گیا. نہ مردست آن کہ دنیا دوست دارت. دوست جڑے کو نال سن انہوں نے کہہ دیتا نہ مردست آن وہ مرد حق نہیں ہے جو دنیا کو دوست رکھے. اینے ڈنگر اینا لمحہ چوڑا سلسلہ اے تے کوئی چوری ٹیپ ہے کوئی کام ہے تے اے کوئی مرد حق تے نہیں ہے. نہ مردست آن کہ دنیا دوست دارت. ہن جڑے کو نال سن انہوں نے سنائی تا چلو باہر آئے ہیں حضرت صاحب ملی چلیے. وہ جس لے آپ آئے ملاقات ہوئی نا تے بہندیا نال ہی آپ نے فرمایا جامی یار ایک مصرع بولیا ہی دوجا بول کے شیر تا پورا کر دے میں آن دینے یہ کی ہو گیا. یہ مصری والی گل انہوں نے اتوں تو لگے ہونے دو بندے وہی میرے نال نے, انہوں نے کنے دس دیتا ہے انہوں نے دس دیتا بھئی ہون دس مرد ہے گیا کہ نہیں ہے.
نہ مردستاں کہ دنیا دوست دارت جامی دوسرا مصرع شیر دو مصریاں نال ہوندا ہے نا، تو ایک ہی بول کے چپ کر گیا، دوجا بھی تو بولیا نا، پھر چپ جامی صاحب تے خاموش چپ نے، انہوں نے آکھیا لے بھی نا کم پہ گیا جی. فرمایا سن ہون شیر تیرا پورا کریے. نہ مردستاں کہ دنیا دوست دارت، دوسرا مصرع ہے اگر دارد برائے دوست دارد. یہ بھی کہہ دینا سی نال، اندہ مطلب ہے کہ جڑا دنیا نو دوست رکھے او مرد حق نہیں، پر جی اندے کول دنیا ہووے تے ہووے بھی اپنے دوست واسطے ہی، اپنے واسطے ہووے ہی نا، او تے مرد ہو سکتا ہے نا. فرمایا ہون آ تینوں بخائیے. پھر انہوں نے جلے بہائر ہونا کیا اے جننے مجھاں چویج دیاں نے ڈنگر ڈنگر رکھے نے سارے ادھر ویکھا، کوئی لولے کوئی لنگڑے کوئی قسم دے کوئی غریب کوئی مسکین کوئی یتیم، انہاں دا دودھ بھی لگا ہے تے انہاں دا گوشت بھی جا رہا ہے تے سارا انہاں جا رہے اسی کیاں ہی تے ونڈن والے ویلیاں اسی کر رہے ہیں سارا کوئی تے نال ادھر کھان والے بھی تے ویکھنا سارے. انہاں کیا حضور ہن بس کر دیو، مینوں پتہ لگ گیا، بس خیال آیا سی تے فرمایا تینوں پتہ تے ہے بھی پھر خیال تے کنٹرول کر کے رکھنا چاہیے. ہاں جی سنیا ہے نا تساں کہ اللہ دے بندے کول جاؤ تے دل تے نظر رکھو، دنیا دار کول جاؤ تے جُتی چنگی ٹکا کے سونی جی پا کے جاؤ، جاندے پہلے جُتی نوں ویندا وی تے جُتی کہیے. عالم کول جاؤ تے زبان تے کنٹرول کرو، کیوں؟ اس واسطے کہ عالم نے سیگے شیگے سیٹ کر کے رکھے ہوندے نے، جہاں ذرا وعدہ گھاٹا ہویا نہیں ہاں جی تے انہیں اسی والے آکھنا نہیں نہیں بھائی یہ منتخب نہیں منتخب ہوندا ہے، یہ مطلق نہیں مطلق ہوندا ہے، اس میں فاعل نہیں اس میں مفعول نال بول. وہ عالم جو ہویا تے اندے جاؤ تے زبان تے کنٹرول. تشریف لے آواں گا، میں کہ ٹھیک ہے جناب، سو بسم اللہ، اور ان کی ہو سکتا تھی. میں کہ ٹھیک ہے جی، میں کہ میں حاضر رہاں گا انشاءاللہ اتنے. وہ اندازہ نہیں نہ ہوتا پھر بدل، لیکن ویکھن والی گل ہوندی ہے دل دی. اگر دل ٹھیک ہے تو زبان دی لغزش اللہ پاک کو نہیں پکڑدا. جدو اللہ نہیں پکڑدا تے بندیاں نو پکڑ کرن دی ایڈی کیڑی ٹینشن ہے. دل تے نظر ہونی چاہیے. حضرت موسیٰ علیہ السلام دیو اڑیالی سی نا کھڑا تے آکھی جا یا اللہ تو کتھے میں تینوں نواواں، تیرے سر چ دودھ کھانگڑ پیڑدا اے تارا مار کے پھر تینوں نواواں، موچی کو جُتی لا کے تینوں بینج لگا تے ٹائیں ٹائیں روے. حضرت موسیٰ علیہ السلام مولانا روم نے واقعہ جی موسیٰ علیہ السلام کولوں لنگے او کدے نال لگا؟ انہیں آکھیا جی رب نال. کیڑا ہے جڑا تہاڈا تے میرا؟ فرمایا شاباش تیرے والے کو حیا نو ہاتھ مار. او رب جُتیاں پاوندا ہے کہ او نہوندا ہے؟ او انہاں چیزاں تو پا کے تے تو بڑے غلط لفظ بولے نے، تیرے لفظاں دی شامت پی جانی. او نے دا کہ اللہ دے نبی کہتا تے مار دا چیکاں کوکاں تے ٹانگا سٹیا تے بکریاں بھی چھڑیاں جنگل نوں نکل گیا. حضرت موسیٰ علیہ السلام ٹردے اللہ دی بارگاہ جدو پہنچے اللہ پاک نے فرمایا موسیٰ باقی گلاں تے بعد چ کران گے، کو تو تے جگ ہم کلام ہوئے نا، باقی گلاں تے بعد چ کران گے. وہی آمد سوئے موسیٰ از خدا بندہ مارا چرا کر دی جدا. ہاں جی تو برائے وصل کردن آمدی نہ برائے فصل کردن آمدی. موسیٰ تینوں کلیا جڑے بندے دور نے پھڑ کے نیڑے کر، تو میرے کول کھڑے نوں پیاجتا. یا اللہ تو تیری شان کے لائق نہیں سن جڑیاں گلاں کردا سی. اور فرمایا اون دے دل والے تا ویکھے ہاں انہوں پتہ ہی نہیں سی یہ گلاں کرنیاں نے کہ نہیں کرنیاں. اے تو شریعت دا انہوں علم ہے ہی نہیں سی. اون دا دل تا ویکھے ہاں ساڈی یاد وچ سڑیا تے پجیا پیا سی. ساڈے کول تے اسی اونیاں گلاں محبت نال سن دے پے تو پھڑ کے بندہ بھجایا. یا اللہ تیری ذات ہی. فرمایا اگلیاں پھر کران گے، انہوں پھڑ کے لیا کے. حضرت موسیٰ علیہ السلام لب دے مولانا روم فرما دے لب دے اندے مگر گئے، انہوں پھڑ گیا پا ادھر ایتھے کھلو تے اوویں ہی گلاں کر. تیریاں بھائی ادھر منظور نے سمجھو. ساڑھے کئی علماء انہاں کو جبر ہے میں لفظی غلطی دے اوتے جھگی پا کے بہ رہندے نے. فضول بات ہے، اصل بات دل دی ہے نا جی. لو جناب ہن اگلی گل کریے. خواجہ عبید اللہ احرار دا ذکر وچ نہ رہ جاوے. آپ حضرت خواجہ احرار رحمت اللہ علیہ بیسیکلی آپ دی جڑی ڈیوٹی اللہ پاک دی طرفوں سی وقت دے حکمراناں نال سی. ٹھیک ہے جی. خواجہ عبید اللہ احرار دی ڈیوٹی وقت دے حکمراناں نو سیٹ کرنا، سدھیاں کرنا. ساڑھے نقشبندی مجددی جڑے مشائخ نے بہت زیادہ مشائخ ایسے گزرے نے. کئی صوفیاء ایسے گزرے نے جنہوں نے بادشاہ منو کنڈ کی تھی. جے بادشاہ آیا بھی ادھر آگا چل دفاع سانو تیرنا کام ہی کو نہیں ہے. بہت زیادہ صوفیاء ایسے بھی گزرے نے. نقشبندی مجددی مشائخ نے جڑے امام ربانی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خواجہ عبید اللہ احرار، بہت زیادہ مشائخ ملن گے جنہوں نے وقت دے بادشاہاں نال روابط قائم کر کے انہاں نو سوتر کیتا، سدھیاں کیتا. انہاں دا نظریہ ہے سی کہ عام لوگاں نو سدھیاں کرنا آسان بھی ہے تے تے محنت جڑی ہے دا نتیجہ گھٹ ہے. ایک بادشاہ سدھا ہو گیا پوری قوم ہی سدھی ہو جائے.
خواجہ عبید اللہ حرار بادشاہ ون روابط اور سلسلہ انج شروع ہویا. ابو سعید مرزا بادشاہ سی, انہوں خواب آئی. خواب ایک بزرگ ویکھیا, اٹھ کے اپنے دوستوں نے پوچھا جی اینج دے بزرگ دی زیارت ہوئی. انہیں آخیا تے خواجہ عبید اللہ حرار نے تاشقند وچ رہندے نے. انہیں گھوڑیاں تے بیٹھا جناب بندے نال لے کے تے ٹر پیا. تے اگے آپ کو اطلاع ہو گئی کہ ابو سعید مرزا جڑا ہے آ رہا مینوں ملن واسطے. آپ نے فرمایا یار انج نہیں, ویکھنے آئیں دے اندر تڑپ کی نہیں. آپ گھوڑے تے بیٹھے تے فرقت شہر چلے گئے. فرمایا تھا جب وہ آئے گا تو دسیا جو فرقت گیا ہے. اوتھے اگلے شہر چلے گا تو مغریٹ انہیں آ گیا میں زیارت کر کے چھڑ دی. مینوں خواب دے وچ ہیں اے وچ خواب لٹے دے یارا تے رات براتی آوے. اے وچ خواب لٹے دے یارا تے رات براتی آوے. وقت نزول میرا شب پچھلی تے جا جلوہ فرماوے. اے وچ خواب لٹے دے یارا. ابو سعید مرزا جب آیا تاشقند دے وچ تے انہاں نے دسیا تے اگلے شہر ٹر گیا. انہوں نے آخیا کوئی گل نہیں, ادھر مینوں خواب وچ کنڈی پائی تے ہن آپ اگاں ٹر پے نے, میں تو اوتھے ہی جاواں گا جتے حضرت بیٹھے ہوئے نے. اے وچ خواب لٹے دے یارا تے رات براتی آوے. وقت نزول تیرا شب پچھلی تے جان جلوہ فرماوے. پتہ لگا فرقت گیا. انہیں کہا میں بھی مگر جاواں گا. اوتھے ٹر گیا. ملاقات ہوئی تے جاندے ہی قدماں نوں بوسا دیتا. آپ دے پیر چومے تے ویندیاں نال ہی کہندا جی سبحان اللہ راتی تہاڈی زیارت ہوئی سی. فرمایا اچھا چل بہ جا کول. پھر جی آ گئے ہیں. وہ جڑے حاضرین سن نا جتھے آپ گیا انہوں نے کہا انہاں دی خدمت کرو بادشاہ دی. جو لنگر پیش کیتا کھادا, آپ دے کولوں دعاواں لئیاں تے آپ نے دعاواں دے کے رخصت کر دیتا ابو سعید مرزا نے. چلو جا تینوں زیارت ہو گئی جا. وہ چلا گیا. کچھ دنوں تو بعد تاشقند دے اوتے انہیں حملہ کرنا سی. تیاری کر لی حملہ کرن دی. پھر خواجہ عبید اللہ حرار کو آیا, کہندا حضور میں تاشقند تے حملہ کرنا ہے تے دعا کر دیو مینوں فتح ہو جائے. فرمایا کیوں, کی وجہ تے کیوں حملہ کرنا ہے؟ با کچھ وجوہات دسیاں. فرمایا نہیں, وعدہ کر کے جے تا تو حملہ کر کے تے شریعت نبی پاک دا دین نافذ کرنا ہے, حضور دے دین نو تخت تے لے آنا ہی. وعدہ کر جے تا تو حضور دے دین نو تخت تے لے آنا ہے تے جا ہنے ہی تینوں کہنے ہیں فتح ہو جائے گی. انہیں آخیا جی دلو جان تو کوشش ہوئے گی حضور, میرے لو کوئی کوتاہی نہیں ہوئے گی, تسی رہنمائی فرمانا تے جو آکھو گے وہیں ہوئے گا. میں آخیا واہ او اللہ کرے کوئی اے یا سانو بھی نصیب ہو جائے بادشاہ جیڑا حضور دے دین نو تخت تے لے آنے والے کوئی گلاں محبت نال ہی سننا تے مار مار کے ڈانگاں. حقیقت بات ہے, میری گل دا غصہ نہ کرنا. تسی ویکھ لینا 100 تو زیادہ دن دھرنا اور جناب مہینہ دھرنے تے سارا کچھ ہوندا رہیا ہے تے کسی نے کچھ بھی نہیں آکھیا تے حضور دے دین نو تخت تے لے آنا ہے تے چلو ٹر پو. ناموس رسالت دی حفاظت کرنی ہے تے ادھر ویکھ جاندے نے تے انہاں دے اوتے شل تے ڈانگاں تے سوٹے. آخر وجہ کی ہے؟ سوچنے والی گل تے ہے نا. ہاں مسئلہ تے ہے وے, وقت اوکھا ہے, اوکھا وقت بنیا پہ ہے. اللہ کرے کوئی جا بادشاہ نصیب ہوئے جیڑا علماء دی قدر کرے, اہل علم دی قدر کرے اور آکھے کہ جی دسو حضور دے احکام کی. ہاں جی ہاں انہیں کیا جی ہوئے گی کوشش, فتح ہو گئی انہوں. اچھا ہوں اگلی سن لو. جدو فتح ہوئی نا تے عرض کیتی حضور تشریف لے آیا کرو تہاڈی مہربانی. حضرت خواجہ عبید اللہ حرار نے جانا. فرمایا اسی تے آپ چاہنے جانا تو انہیں نال کرسی وڈی لا کے دینی کرنی. خواجہ عبید اللہ حرار رضی اللہ عنہ کرسی وڈی لا, آپ نے جا کے بہ جانا, دربار دے معاملات نو ویکھدیا رہنا کرنا, اور اگر کسی جگہ تے انہیں گڑبڑ کرنی تے آپ نے فرمانا ادھر گل سن اے مسئلہ انج نہیں انج ہے اینو انج کر سو. انہیں کہنا جی حضور انج ہی ہو. ہاں جی ایسی نا بات. اچھا ہویا ہے کہ دو درویش نا انہاں صلاح کیتی, انہوں نے آکھیا خواجہ عبید اللہ حرار دی زیارت کر آئیے. وہ ٹر پے جدو آئے نا خانقاہ تے پوچھا جی خواجہ صاحب کتے نے, تو درویشاں آکھیا جی بادشاہ دے کول گئے نے. کتھے؟ اے بادشاہ دے دربار چ گئے نے. کیڑا؟ اوئے ہوئے جیڑا بادشاہ ہے ساڈا. بہ گیا. اے جی بیٹھو درویشو تہاڈی سیوا کرنے تے حضرت صاحب آ جاندے نے. او صوفی جڑے نے دوویں, انہوں نے آکھیا یار کوئی گل کرنے والی پرا ہو کے نا گلاں کرن لگ پیا. کہندے نے درویش دا کی کام ہے بادشاہ کول جاوے.
حد ہو گئی ہے. بیس الفقیر علی باب الامیر ایک بڑا مشہور جملہ ہے. بیس الفقیر علی باب الامیر اور نعم الامیر علی باب الفقیر. اے درویشہ نچوڑ کڈیا علماء نے کہ جیڑا اللہ دا بندہ بادشاہ دے بوئے تے جاوے وہ بہت برا ہے, امیران دے بوئے تے جاوے وہ بہت برا ہے, تے جیڑا امیر آ کے درویش دے قدماں چ بہ جاوے وہ امیر خوش قسمت ہے, تے جیڑا درویش ہو کے تے جاوے بادشاہ دے بوئے تے وہ بہت برا ہے. بولے انہیں بیس الفقیر علی باب الامیر, یہ جملہ انہاں اتھے بولیا. خانقاہ دے درویش چلے گئے لنگر لین واسطے, انہاں دو نے آکھیا یار ٹائم برباد کرن دی کیڑی لوڑ ہے, چلیے آپ ایویں آ گئے ہیں, لو اے زیارت کی کرنی ہے, چھڈو جڑا آپ بادشاہ دے بوئے تے گیا ہے اساں دی کی زیارت کرنی ہے. اس ٹائم تے ایک وقوع سی, کیس واردات ہوئی سی. واردات ایسی کہ کچہری دے وچوں دو چور نس گئے سن. قاضی دی کچہری جو دو چور نس گئے سپاہیاں دے کولوں ہی, تے چور سن بڑے نامی گرامی, تے بادشاہ نے نوٹس لے لیا ہوندا. بادشاہ نے اس وقت دا وڈا افسر سی جڑا انہوں بلایا, جویں کہ اے سمجھ لو تسی کہ پنجاب دا ہوئے وزیر اعلیٰ تو آئی جی نو بلا کے بحال ہوئے بھی مینوں چور چاہیے نے, جویں کیویں بھی مینوں چوراں دی ضرورت ہے. بس اے اگے بھی نسے نے, اس تو پہلے بھی نہ تواڈے تسی پھڑ کے لے آندے تواڈے ہتھوں نکل گیا نے, کوئی گل کرنے والی ہے, مینوں شام تک چور چاہیے نے. تے انہاں پھر اگوں یہ آکھنا سر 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 ہو جائے گا سر. اس تو علاوہ تو انہوں کو جواب کو نہیں نوکری بچانا سے. آئی جی آیا تے انہیں جناب آ کے ڈی آئی جی تے پایا پریشر, ڈی آئی جی اگو ایس پی نو سدیا, انہوں جھاڑیا, ایس پی گل آ گئی تھانے دار تے مقامی, انہوں آکھیا میں شام نو چور چاہیے نے نہیں تے ساریاں دی نوکری جاندی ہے. انہیں آکھیا ٹھیک ہے سر. انہیں جناب تھلے تفتیشیاں نو تے دوجے سپاہیاں نو تے پا پڑتھو دیتا بھی بندے پھڑ کے لیو. انہیں آکھیا سر ٹھیک ہے. او نسے بھجے پھرتے اوہی دو درویش جڑے نے نا او لنگے جان, تے انہیں آکھیا کتھوں آئے جے, او بیچارے ڈیمر کے, انہیں آکھیا یہ جو پھڑ لو انہاں. انہاں درویشاں نو پھڑیا اللہ ہاتھ کڑی, انہیں آکھیا لے جا کے جندے گل تندی آوندی پوری انہوں جا کے پیش کرو, سارے دی نوکری بچاؤ. انہاں لے جو انہاں نو جناب او کٹ دے انہاں نو نا لے جا کے تے پیش کر دیتا بادشاہ دے سامنے. سارے پھڑ لیاندے نے. بادشاہ نے آکھیا ہاں انہاں نو ابھی ایسے وقت انہاں دے ہاتھ وڈ دیو. خواجہ صاحب کول بیٹھے. ہوں بادشاہ نے آکھیا بھی ٹھیک ہے پولیس نے صحیح تحقیق کیتی ہونی. آئی جی آ گیا آندا ہے پیا وڈا افسر آندا پیا جی اے ہی نے, تے تفتیش دا کام ہوتا نا, میں تو حکم ہی سناونا ہے نا. بادشاہ نے حکم سنا دیتا بھی انہاں دا سجا ہاتھ کٹ دیو, دوواں دا ایک ایک ہاتھ وڈو. آپ نے فرمایا او پاجی ایک منٹ گل تے سنو. اے جی حضور. او فرمایا بادشاہ سلامت, اللہ تہاڈا اقبال بلند کرے, خیر ہوے. اے درویش تہاڈے چور نہیں جے گے. ہائے ہائے ہائے, کرسی تو بیٹھے. فرمایا اے دو درویش نے تے بیچارے قابو آ گئے نے تہاڈے, اے مینوں ملن آئے سن تے انہاں نے پھڑ لیاندے جے. بادشاہ نے کہا فرمایا میں انہاں دی سفارش کرنا, تسی انہاں نو چھڈ دیو. میں انہاں دا سفارشیاں, تسی انہاں نو چھڈ دیو. زندگی دے کسے موڑ تے اے چور ثابت ہو گیا تے میں لے کے آ جاواں گا انہاں نو, ٹھیک ہے. انہیں کہا حضور جویں تسی کہندے ہو ٹھیک ہے. پھر آئی جی نو اکھاں کڑی کی پھڑ لیاندے حضرت صاحب کی فرما رہے ہیں. او چپ, پولیس والے بیچارے خاموش. لو جناب آپ نے فرمایا مینوں دے دیو, تے جے تہاڈی تحقیق وچ اے چور ہوئے نا تے میں لے کے آ جاں گا, تے میں ضمانت دینا ہے نا. انہوں نے کہا ٹھیک ہے حضور تسی کہہ ہی تے لے جاؤ. آپ نے فرمایا آؤ بھائی چلیے. انہوں نے لے کے آپ اگے اگے تے او دوویں صوفی پیچھے پیچھے ہیں, دوویں پیچھے پیچھے آرام نال. اجی انہوں نے نہیں پتا بھی سن چھڑایا کیسے. تے جس لئے خانقاہ پہنچے نا فرمایا عبید اللہ حرار میرا ہی نام ہے, تہاڈا بھلا ہو جائے. فرمایا آ جاؤ, لیاؤ بھی انہوں نے لنگر کھواؤ. ہوں اتوں بیٹھے چپ کر کے, ہوں ہلنے تو خانقاہ تے بیٹھے تے ایک دوجے نوں ویکھ چھڈن تے لنگر کھایا. آپ نے بہ کے فرمایا گل سنو, اسی جڑے بادشاہاں دے کول جانے ہاں نا, اسی اپنی ذات واسطے نہیں جاندے. کدی میں اپنا کوئی ذاتی کام لے کے بادشاہ کول نہیں گیا. اسی اوتھے اس واسطے جا کے جھٹ کو بہیدا تہاڈے ورگے جڑے بے گناہ پھس جان انہاں نوں چھڑا دئیدا ہوندا ہے. او ہاتھ بننا حضور معافی ہوے. فرمایا اگلی گل بھی سن لو. تساں ایتھے بیٹھ کے آکھیا سی بیس الفقیر علی باب الامیر, او درویش بہت برا ہے جڑا امیر دے دروازے تے جائے, او بہت برا ہے. تے فرمایا اے اون دے متعلق ہے اے جملہ, اور جیڑا درویش اپنا ذاتی کام کراؤن جائے,
جیڑا دنیا دے لالچ واسطے بادشاہ کول جائے یا اپنا کوئی ذاتی کام کراؤن جائے او برا ہے، جیڑا لوگاں نو چھڑان واسطے جائے، بے گناہاں نو چھڑان واسطے جائے، او یہ جملہ اون دے واسطے نہیں۔ انہاں کیا حضور ہن معافی مل جائے گی، اور پھر اوتھے جناب بیعت ہو کے تے پھر خانقاہ تے ہی رہ گئے۔ آپ دی بے شمار کرامات خواجہ عبید اللہ حرار رضی اللہ تعالیٰ عنہ دی بے شمار کرامات لکھیاں ہوئی نے، انہاں دے وچوں ایک کرامت انہاں دے شاگرداں نے جڑی لکھی نا، انہاں دا آپ دا ایک دوست سی تے ان دا نوکر نس گیا، نوکر بڑا قابل سی تے 4 مہینے وہ دوست نوکر نو لبدا رہا، جی میں ساڈے کول تو مسلی نس جاندے نے تے بندے اتوں گڈی کرا دے نے تے کوئی آمبا کالیا تے کوئی او کتھے تے کتھے لگے پھردے ہوندے نہیں لبن واسطے، تے جا کے اتوں پھر تے اگے بھی کتے پیسے بھرنے پیندے نے، کتے پھڑ کے لیاوندے نے، بس ساڈا جی کاما واہ ہے تے اساں دے پیسے بھرنے تے دے دیو۔ اون دا نا او نوکر بڑا تابعدار تے وفادار سی، 4 مہینے لبدا رہا۔ او کہندا ہے میں ایک دن جنگل وچ آں تے اطلاع ملی بھی ادھر اس پنڈ جا کے بھی اتنے ویکھیا کوئی نہیں، ادھر ویکھ کوئی نہیں، تے گھوڑ سوار لنگے جان تے اگلا گھوڑا خواجہ عبید اللہ حرار دا، انہیں اگی ہو کے تے لگام پھڑ لئی، حضور السلام علیکم، وعلیکم السلام، کی حال ہے بھائی ٹھیک ہے؟ انہیں آخیا جی میں اج لگام نہیں جی چھڑنی۔ اے او کیوں؟ اے جی حضور میرا نوکر 4 مہینے ہو گئے نے تے میں تے کھجل ہو گیا ہاں تے بڑا پریشان ہاں۔ تے فرمایا اسی کسان لوگ ہاں، زمیندار لوگ ہاں، سانو انہاں گلاں نال کی غرض ہے یار، تو کوشش کر لب جائے گا۔ جدوں میں پڑھیا نا جملہ کہ اسی کسان لوگ ہاں، میں کیا خواجہ نور محمد صاحب نے کوئی پوچھدا سی نا کون جے، آپ نے فرمانا میں ضلع شیخو پورہ دا زمیندار ہاں، نہیں دسنا کہ میں امام المناظرین ہاں، نہیں دسنا میں سید المفضل، کوئی یہو جا تعارف مرید کرا دے خواجہ صاحب ناراض ہو جاندے سن، اور میں ضلع شیخو پورہ دا زمیندار۔ اے جی اسی کسان لوگ ہاں تے یار انہیں آخیا حضور مینوں سارا ہی پتہ ہے، میں لگام پھڑی جے تے میں نہیں جے چھڈنی، اج مینوں میرا نوکر چاہیے، مینوں نہیں کسی گل دا پتہ۔ آپ نے انج کر کے نا تھوڑی دیر جھٹ واہ انج چکا کے نا گردن اکھاں بند کیتیاں بیٹھے، فرمایا اے جڑا پنڈ نال دا ایتھوں پتہ کیتا ہی؟ کہندا ہے جی ایتھوں میں واہ کئی باری پوچھ چکیا ہاں۔ فرمایا ایتھوں نہیں لبا ہے؟ نہیں۔ فرمایا ہون جا جا تینوں جو آکھیا ہے۔ انہیں اپنا گھوڑا پھڑیا اتنے چھال ماری تے اس پنڈ ٹر پیا، جے یہ پنڈ وڑیا نہیں تے سامنے بار بار گھڑا پانی دا بھر کے تے کھڑا بیلی نوکر ہوندا، انہیں کہا میں پنڈ یہ وڑیا نہیں باہر ہی اتنے کھڑا آگے، اور میں آخیا تو کدھر دفعہ ہو گیا سا تے کتوں آیا؟ انہیں کہا جی میں اج تو پریشان کھڑا بھی میں جانا کدھر ہوں، تے کہندا جی مینوں تے پتہ کوئی نہیں، میں تو تواڈے کولوں کچھ بندے مینوں لے گئے سن گواہ کر کے، انہوں نے اگاں جا کے تے مینوں بڑا دور ایک بندے کول ویچ دیتا تے وہ پیسے وٹ کے چلے گیا، جہے بندے کول سیل ویچیا مینوں اوندا میں مین کام کار کردا رہا ہاں، تے اج اندے پرونے آئے سن تے کھانا پیا پکاندا سی تے مینوں انہیں آکھیا بھی جا سامنے چشمے تو پانی بھر کے لیا، تے میں گھڑا لے کے تے پانی بھرنا آیا تے پانی بھر کے یہ کھڑا واں تے ایتھے آ گیا، میں مینوں کوئی سمجھ نہیں آندی بھی میں ہن جانا کدھر نوں، انہاں مینوں سمجھ آ گئی ہے، چھڈ گھڑا تے بہ میرے مگر ہے، آ جا ہن چلیے۔ حضرت خواجہ عبید اللہ حرار رضی اللہ تعالیٰ دی زندگی دے اندر آپ دے جڑے تجربات سن وہ بے شمار تجربات سن تے او سیرت نگاراں نے وہ محفوظ کیتے نے، انہاں دے اقوال 2-3 سن لو تے پھر اس تو بعد آپ نماز پڑھ لینی۔ آپ فرماندے نے اگر وجد و حال کی تمام کیفیات ہمیں عطا کر دی جائیں، ہر طرح دا وجد و کیفیت رونا نصیب ہوئے، فرماندے نے پر اہل سنت و جماعت دا عقیدہ نصیب نہ ہوئے تے فرماندے نے میں دے وچ صرف خرابی ویکھنا وا۔ اہل سنت دا عقیدہ پہلوں تے کیفیات پھر فائدہ دین گیاں، اور فرماندے نے اگر عمل دے وچ کوئی کمزوری بھی ہوئے پر عقیدہ اہل سنت و جماعت دا نصیب ہوئے تے فرماندے نے میں سمجھنا وا ڈرن والی گل نہیں، بیڑا پار ہو ہی جائے گا۔ اگلی بات فرماندے نے اولیاء اللہ فوت ہون تو بعد بھی ترقی کردے رہندے نے، اہل تحقیق کے نزدیک یہ بات ثابت ہے۔ فرماندے نے آداب طریقت وچوں ایک ادب اے وے کہ ہمیشہ با وضو رہو، ان دے نال رزق وچ کشادگی ہوندی ہے۔ ہن سمجھ آئی جے؟ ایتھے 11 بجے کو بندہ وضو پہ کردا وے نا دن دے بندے نے خیر ہے تینوں کی ہو گیا ہے، او تو ہنے ہی وضو کرن دیا، عجیب بات ہے بھائی جدوں وضو ٹوٹے تسی وضو کر لو، با وضو رہے بندہ ہوندے ذہن چ گل ہے میں با وضو ہاں، تساں یقین کرنا اودی زبان بھی جڑی ہے
وہ بھی احتیاط کرے گی، ان دی نگاہ بھی احتیاط کرے گی، ان دے قدم بھی احتیاط کرن گے، ان دے ہاتھ بھی احتیاط کرن گے، ان دے ذہن چ میں وضو کیتا ہوا ہے. سمجھ دو نا بات. لو ہن آخری گل سن لو. آپ فرماندے نے سونے سے قبل اپنے سارے دن کے عمل کا حساب کرنا چاہیے. سونے سے قبل اپنے سارے دن کے عمل کا حساب کرنا چاہیے. میر صاحب نے وہی گل آکھی ہے نا، نفس تھی روز حساب لئیے پھر خطرہ روزے حساب کیا، مارے نفس تے حکم دے وچ رکھے بعد مرن دے پھر عذاب کیا، کرے زہد عبادتوں شان بدلے منگے رب تھی پھر ثواب کیا، تاب نفس دی مہر ہمیش رہو پوچھے رب تے دینے جواب کیا. وما علیہ